حضرت سلطان باہو ایک دن لیٹے تے کولو سنیاسی ہندو گزرے اس سنیاسی نے بڑی حقارت نال پیر دی ٹھکر مار کے کہندا بابا اٹھو آپ نے فرمایا جی تے سنیاسی کہنے لگا میں راہ بھول گیا مینوں سیدھے راہ تے پا اہدنا الصراط المستقیم کہنے لگا بابا میں راہ بھول گیا مینوں سیدھا رستہ وکھا آپ دے ول ویکھ کے فرمان لگے پھر سیدھا راہ تے کوئی ہے کہنے لگا وہ کیڑا فرمایا سیدھا راہ محمد والا فرمایا میں نے سیدھے راہ تے پا دے آپ نے فرمایا سیدھا راہ تے پھر مدینہ ہی جاندا ہی ایک کوئی نے کہا کی تھی تے انہوں مدینے والے دا غلام بنا دیتا یہ او سلطان باہو رحمت اللہ علیہ آپ دے علاقے چ ایک ولی سن جنہاں دا نام سی حضرت بابا شیر شاہ ولی رحمت اللہ علیہ کی نام تواڈے علاقے چ بھی ہے نا اوتھے بھی ہے سن انہاں دا نام سی حضرت شیر شاہ ولی رحمت اللہ تعالی علیہ ایسے بابا جی پائے دے ولی سن کہ ہر رات نبی کریم دی کچہری چاپ دی پیشی ہو دی ہر رات نبی کریم علیہ السلام دی بارگاہ چ پیشی ہونی حضرت سلطان باہو رحمت اللہ علیہ سفر تے جا رہے تھے راہ وچوں آپ اس علاقے چ گزرے نا تے حضرت شیر شاہ ولی رحمت اللہ علیہ نوں خبر ہوئی کہ ایتھے بھی کوئی اللہ دا ولی آئے ملن آئے سلطان باہو رحمت اللہ علیہ نوں ویکھ کے کہنے لگے تو بڑا ولی بنیا پھرنا ہے تے ولی تو ہوندا جدی نبی دی بارگاہ چ پیشی ہوے تے میں روز نبی کریم دی بارگاہ چ جانا تینوں میں کدے نہیں ویکھیا حضرت سلطان باہو کہنے لگے شاہ جی پھر آج ملاقات ہوئے گی آج ملاقات اوتھے ہی ہوئے گی رات نو حضرت شیر شاہ ولی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ جدوں میں حضور دی بارگاہ تے کچہری چ پہنچیا نا روحانیت دی دنیا دے نبی کریم تشریف فرما دے حضور سید زہرا پاک پردے تے تشریف فرما دے خلفائے راشدین نبی کریم دے چاروں یار صحابہ کے بعد اہل بیت طہار مولا علی حضرت امام حسن حسین رضی اللہ تعالی عنہ سارے تشریف فرما دے حضرت شیر شاہ ولی رحمت اللہ علیہ فرما دے میں دیکھیا اچانک نبی کریم علیہ السلام دی آستین وچ ایک چھوٹا جہا بچہ نکلے آؤ نبی کریم علیہ السلام نے اس بچے نال پیار کیتا پیار کر کے سیدہ زہرا پاک نے عطا کیتا سیدہ زہرا پاک نے بچے نال پیار کر کے مولا علی نو فرمایا مولا علی نے پیار کر کے حضرت ابو بکر صدیق نو آپ نے پیار کر کے عمر فاروق نو عمر فاروق نے پیار کر کے عثمان غنی نے پیار کر کے مولا علی نو دیتا او بچہ پیار لیندا لیندا حضرت امام حسن دی گودی چ آیا آپ نے پیار کر کے امام حسین دی گودی چ رکھیا آپ نے پیار کر کے حضرت غوث پاک دی گودی چ رکھیا غوث پاک نے پیار کر کے حضرت شیر شاہ ولی دی گودی چ رکھیا شیر شاہ ولی رحمت اللہ علیہ نے بچے نو گود چ لیا بچے نے آپ دی تاڑی پکڑ کے کھچی دو وال ٹوٹ گئے حضرت شیر شاہ ولی فرماندے نے وال ٹوٹن دا درد بھی ہویا پر نبی کریم دی ادب دی وجہ تو میں سی بھی نہیں کی تھی جب آنکھ کھل گئی صبح سلطان باہو کو لے آ گئے کہنے لگے ولی بنیا پھرنا ہے تینوں نبی دی بارگاہ چ راتی ویکھیا ہی نہیں سلطان باہو کہنے لگے شاہ جی دسو شریعت دے اندر کسے واقعے نو ثابت کرن لئی کتنے گواہ چاہیے نے شیر شاہ ولی کہنے لگے دو گواہ چاہیے نے سلطان باہو دو وال دے کے کہنے لگے شاہ جی دو چاہیے نے نہ دو ہی گواہ پیا دینا سبحان اللہ فرمایا بچہ میں ہی سا شریعت دو گواہ دی لوڑے آلو دو گواہ اپنی داڑھی دے وال یہ سلطان باہو رحمت اللہ علیہ آپ ایک سفر تے جا رہے تھے ایک آپ دی مریدنی مائی صاحبہ انہاں دے گھر پڑاؤ کیتا تے آپ نا عبادت پہ کر دیتے مائی کہنے لگے بابا جی مائی دی بچی پنگھوڑی وچ تے پنگھوڑے وچ بچی پہ ڈوندی مائی درویشاں دی روٹی پکاندے کہندی بابا جی آ ذرا میری ہی نو چپ تے کرایا جے آپ نے فرمایا مائی جی کیویں چپ کرانا مائی کہنے لگی ہمیں پنگھوڑا ہی لا دیو جی تے اللہ ہو کرے جے چپ کر جائے گی توجہ ہے جی آپ فرمان لگے اچھا مسلح تے بیٹھے بیٹھے بچی دی پنگوڑی دی آپ نے رسی پکڑ کے نا ڈوری پکڑ گئے فرمان دے اللہ آپ نے اللہ فرمایا تے بچی پنگوڑے چکر دیئے اللہ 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 اللہ
اے ذکر پیر باؤں نے فرمایا دل دریا سمندروں ڈوب گئے کون دلا دیا جان میں وہ بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی بنجے مہان وہ چودہ طبقہ اے دلے دے اندر رب تموان تانے وہ جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمض پچھانے سلطان بہو رحمت اللہ علیہ ایک مرید خاص جنہ نام سے حضرت کالو شاہ رحمت اللہ علیہ توجہ ہے بھائی تھوڑی وقت تھوڑا میں بات چاہنا زیادہ ہو وہ آپ دے حجرے چاہے نا تے ویکھے تے آپ دے حجرے چو آوازہ پی آ رہی ہیں اللہ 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 دا آواز آیا کلی فقیر دی وچوں اللہ دا آواز آیا کلی فقیر دی وچوں حضرت کالو شاہ رحمت اللہ علیہ فرماتے ہیں میں اندر آیا تو میں کیا حجرے جو کوئی بھی نہیں فرماتے ہیں میں باہر آیا تو باہروں آواز آوے اللہ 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 فرماتے ہیں میں باہر آکے دائیں میں ویکھا تو باہر بھی کوئی نہیں باہر آیا تو اندروں آواز آؤں لگ پہ انہاں اندر جاواں تو باہروں آواز آوے باہر جاواں تو اندروں آواز آوے سلطان باہو رحمت اللہ علیہ کدھر نظر ہی نہیں آ رہے حضرت کالو شاہ رحمت اللہ علیہ کہنے لگے اندر ہوں باہر ہوں پر باہوں کے تھے لبھیدہ دادا محبت والا جیڑا دم دم نال سڑی جتھے کرے روشنائی اتھوں چھوڑے اندھیرا بیندا مرن تو پہلا تو مر گئے باہو جیڑا ہونو صحیح کرے ماں نے پتر دا نام رکھیا سلطان باہو سلطان محمد اچھا بولو سلطان محمد آپ تو پہلے یا آپ تو بعد اس نام دا انسان نہیں دوبارہ آیا ماں نے نام رکھیا باہو ماں دا پتر نال بڑا پیار ہے پتر دا ماں نال بڑا پیار ہے ماں دا نام راستی حضرت سلطان باہو فرما دے سر راستی از راستی آ راستی فرما دے سن بالا ہوئے میری ماں راستی دا جنہیں منو راہ راستے تے پا دیتا ہے ماں نے پتر دا نام رکھیا باہو ہو والا سلطان باہو فرما دے سن ماں نے میرا نام باہو رکھیا ایک نکتہ اور پا دیئے تے یا ہو جاندہ ہے یہ صوفیات تصوف دیاں باتاں نے میں تو انہوں صرف تعارف پیش کرنے ماں نے پتر دا نام رکھیا حضرت سلطان محمد باہو رحمت اللہ علیہ 1039 ہجری چا آپ اپنی ماں دی گودی وچ شور کھوڑ دے علاقے چا تشریف لکے آئے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دے والدین دی جدو شادی ہوئی نا تے ماں بڑی شب گزار دے شب بیدار عبادت گزار سی آپ دے والد گرامی حضرت بازیر محمد رحمت اللہ علیہ اتنی عبادت گزار نہیں سن جتنی ماں عبادت گزار سی شادی دے بعد جدو خامد نے دیکھا کہ میری بیوی اتنی عبادت گزارے تے ای عورت ہو کے اتنی عبادت کر دیئے تے میں مرد ہو کے بھی نہیں کر سکتا
تے ہووے نا تے میں بھی عبادت کرا۔ حضرت بازید محمد رحمت اللہ علیہ نے اپنا گھر بار چھوڑیا تے ملتان دے جنگلاں وچ آ کے عبادت شروع کر دیتی۔ آپ عبادت گزارتے ولی ہو گئے۔ ادھر حضرت بی بی راسی رحمت اللہ علیہ دے وطن اطہر وچ حضرت سلطان باہو تشریف لے کے آ گئے۔ سلطان باہو رحمت اللہ علیہ جدو ماں دی گودی وچ تشریف لے کے آئے تھے، آپ دی ولادت اس طرح ہوئی، واقعات اس طرح دے ہوئے جی میں حضرت غوث پاک رضی اللہ تعالی عنہ دی ولادت ویلے واقعات ہوئے۔ آپ جدو پیدا ہوئے تھے مادرزاد ولی پیدائشی ولی پیدا ہوئے۔ آپ نے سارا دن رمضان شریف دا مہینہ سی ماں دا دودھ نہ پینا، سحری وقت دودھ پیندے نے تے افطاری ویلے دودھ پیندے نے، سارا دن روزہ رکھ دینے جی میں غوث پاک بھی روزہ رکھ دے سارا۔ گرامی قدر حضرات ماں اپنے پتر نو پال رہی۔ سلطان باہو رحمت اللہ علیہ نے جدو ماں جدید باپ انج دا ملے اور جدو ماں پہ انج دے ہونا تے پتر پھر بابے فرید ورگے پیدا ہوں دے۔ وال کٹان والیاں ماں دے گھڑ ڈکیت پیدا ہو سکتے نے، محمد عربی دے غلام پیدا نہیں ہو سکتے۔ بے پردہ تے گانے سنن والیاں ماما دیاں گودیاں چ کدے والی پیدا نہیں ہوندے، انج دیاں ماما دیاں گودیاں چیویں دے لال ہی پیدا ہوندے۔ سلطان باہو رحمت اللہ علیہ ماں دی گودی چاہے تے ماں پرورش فرما رہی۔ گرامی قدر حضرات اتنا حسن اللہ کریم نے عطا فرمایا کہ بچپنے چاپ نے جڑا ہندو ویکھ دے وہ آپ دا چہرہ ویکھ دے کلمہ پڑھ لیندا ہے۔ ہن اونچا بولی جاؤ سبحان اللہ۔ آپ دی صورت ویکھ کے لوگ کلمہ پڑھ لیندے اور ایک ہی ولی نہیں، نقشبندیاں دے بہت بڑے امام حضرت غلام حسن نقشبندی المعروف پیر سواگ رحمت اللہ علیہ، آپ نے بھی جڑا ہندو ویکھ دا کلمہ پڑھ لیندا ہے۔ ہندوؤں نے حضرت غلام حسن المعروف پیر سواگ رحمت اللہ علیہ تے مقدمہ درج کرا دیتا کہ بابا جادوگر ہے، جڑا ہندو انو ویکھ دا کلمہ پڑھ لیندا ہے۔ آپ نے جدو عدالت وچ پیشی ہوئی نا، وہ وکیل بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ جج وال ویکھ کے فرماندے نے چل اینو بھی کلمہ میں پڑھایا تے تینوں کنے پڑھا ہے؟ جج بھی کلمہ پڑھیا۔ ساری عدالت جڑے ہندو بیٹھے سن انہاں دیاں دوڑاں لگ گئیاں تے حضرت پیر سواگ رحمت اللہ علیہ فرمان لگے دوڑ کے وکھاؤ کتھے جاؤ گے، ولی دی نظر تہاڈے گھر تک بھی کم کر کے آوے۔ سلطان باہو رحمت اللہ علیہ اور آپ دے صرف بچپن چ ہی نہیں، آپ دی اولاد باق جو حضرت غلام باہو رحمت اللہ علیہ ولی گزرے نے، آپ فرمان دے سن ساری زندگی حضرت سلطان باہو دی نگاہ جس ہندو تے پہ جاندی سی وہی مسلمان ہو جاتا سی۔ ایک دن ہندو کٹھے ہو کے آپ دے والد گرامی حضرت بازید محمد کو لاگے کہنے لگے بابا جے انج تیرا پتر گلیاں چ پھردا رہیا تے زمانے چ ہندو تے سارے ختم ہو جان گے۔ توجہ ہے تہاڈی ایتھے اے بھی سوال پیدا ہوندا بھائی سلطان باہو نو ویکھ کے لوگ مسلمان ہو گئے تے کملی والے نو ویکھ کے ابو جہل کیوں نہیں مسلمان ہویا؟ سوال ہے نا۔ حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ دی بارگاہ وچ کسے آ کے عرض کیتی حضور تہانوں جڑا ویکھ لوے او کلمہ پڑھ لیندا ہے تے ابو جہل نے ساری زندگی نبی کریم نو ویکھیا انہیں کیوں نہیں کلمہ پڑھیا؟ تے آپ نے ارشاد فرمایا ابو جہل بھتیجا سمجھ کے ویکھیا، کدے محمد سمجھ کے ویکھ لینا، کدے خدا دا نبی سمجھ کے ویکھ دا تے پھر انہیں بھی کلمہ پڑھ لینا سی۔ بو جہل کو محبوب دکھائے نہیں جاتے۔ اصل معاملہ ہے کہ رب تعالیٰ نے ایڈے گندے انسانوں اپنے حسن محبوب دا رب نے وکھایا ہی نہیں، اپنے یاروں ظاہری صورت دکھائی، مگر ابو جہل نو اللہ کریم نے اپنے محبوب دی اصلیت حقیقت نہیں دکھائی۔ اس واسطے ابو جہل نے کلمہ نہیں پڑھیا۔ ہندو کٹے ہو گیا آگے کہنے لگے بابا جے تیرا پتر گلیاں جی پھردا رہیا دنیا جی ہندو ختم ہو جان گے، ساری دنیا مسلمان ہو جائے گی۔ ہندو کہنے لگے بابا جی یا پھر اپنے پتر نو گھر رکھیا کرو یا اپنے پتر دے گلی جاؤں دا ویلا مقرر کر دیو۔ وقت مقرر ہو گیا، عصر دی نماز تو بعد سلطان باہو سیر کرنا آیا کرے گا۔ نوجوان آپ دی نو کرانی تے لونڈی آپ نو لے کے جڑے ویلے سیر کرن نکل دی ہے، ہندوؤں نے ایک بندے دی ڈیوٹی لگا دی تھی، او آپ دی اگے گلیاں چ دوڑ دے نالے کہندا ہندوؤں دوڑ جاؤ سلطان باہو پہ آیا ہوندا۔